واہ بہادر، زمین وی میرے گھوڑے دے پیراں تلے ہووے تے میں میدان وچ نہ پہنچ سکاں۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں اور تہانوں دساں گا، ایہہ فلم تہانوں یوٹیوب تے نہیں ملے گی۔ اور اس ویڈیو دے دوران میں تہانوں دساں گا کہ تسی ایہہ فلم اگر دیکھنی ہے تے کتھے جا کے پوری فلم ویکھ سکدے ہو۔ اس فلم دا نام ہے میدان۔ 2 اپریل 1982 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم میدان۔ اس فلم دا جیہڑا موضوع ہے ایکشن، لڑائی، مار کٹائی، پولیس مقابلہ، جس طرح دیاں اس دور دی روٹین دیاں فلماں بندیاں سن۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، آسیہ، مصطفیٰ قریشی، سدیر، چکوری، ظاہر شاہ، ساون، الیاس کشمیری، اقبال درانی، جاوید حسن تے بہار بیگم۔ اس فلم دے ہدایتکار ہن مسعود بٹ، ایہدے لکھاری ہن ناصر ادیب، ایہدا میوزک دتا ہے تافو نے، تے ایہدے جیہڑے فلم ساز ہن، فلم بنان والے ہن، اوہ جمشید ظفر صاحب ہن۔ ناظرین، اس فلم دے اندر اداکار ساون نے امیر خان the character ادا کیتا ہے۔ امیر خان دے پنج پتر ہوندے نیں، پنجے دے پنج جیہڑے ہوندے نیں، اوہ لڑاکا اور خونخوار تے قاتل ہوندے نیں۔ اور امیر خان اپنے پنجاں پتراں تے بڑے گھمنڈ کردا ہے، بڑا غرور کردا ہے اور ہر بندے نوں چیلنج کردا ہے کہ اوہناں دا مقابلہ کر کے ویکھے۔ اوہدے جیہڑے چار پتر ہوندے نیں، اوہ اوہدے کول ہوندے نیں تے جیہڑا اوہدا پنجواں پتر شکرا ہوندا ہے، شکرا جیل دے اندر ہوندا ہے تے شکرے دا کردار جیہڑا نا اداکار مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ اوئے مارن شکرے نوں آیا واں تے مردہ کوئی ہور سامنے آ گیا ہے۔ دس اوئے کون ہے توں؟ اپنی ہک تے ہتھ لا کے۔ اک طرف امیر خان ہوندا ہے تے دوسری طرف زمان خان ہوندا ہے۔ زمان خان the character اداکار الیاس کشمیری نے ادا کیتا ہے۔ الیاس کشمیری دے دو پتر ہوندے نیں۔ اک جیہڑا ہوندا ہے جبرو، ظاہر شاہ، تے جیہڑا دوجا پتر ہوندا ہے اوہ جگا ہوندا ہے، سدیر۔ سدیر نے اس فلم دے اندر جگے the role ادا کیتا ہے۔ جگا تے شکرا دونوں جیل دے اندر ہوندے نیں اور تیجا جیہڑا ہوندا ہے اوہ نادر ہوندا ہے تے اوہدا بھرا ہوندا ہے تے اوہناں دی ماں بہار بیگم ہوندی ہے۔ نادر دا جیہڑا کریکٹر ہے اوہ اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ جگے دا جیہڑا والد ہوندا ہے، اپنے پتر جبرو واسطے، ظاہر شاہ واسطے امیر خان دے گھر رشتہ بھیجدا ہے اور اوہدی جیہڑی دھی ہوندی ہے چاندنی، اوہدا رشتہ منگدا ہے۔ چاندنی the character جیہڑا نا چکوری نے ادا کیتا ہے۔ اور ناظرین، چکوری نے مولا جٹ دے بعد اس فلم وچ ایسا شاندار کم کیتا ہے کہ تہانوں دارو نتنی دی دوبارہ یاد آئے گی ایہہ فلم میدان ویکھ کے۔ بڑی اچھی ڈائیلاگ ڈیلیوری کیتی اس نے، بڑے ہی اچھے جو نا ڈائیلاگ بازی کیتی اور بڑے اچھے ایکشن کیتے نیں اور تہانوں دارو نتنی جیہڑا نا دوبارہ اس فلم دے اندر نظر آئے گی۔ اوہ جدوں رشتہ آندا ہے، اوہ زمان خان دے پتر نوں چیلنج کردی ہے کہ اوہ میدان دے اندر آئے اور مقابلہ کر کے ویکھے۔ خیر، میدان لگدا ہے تے جبرو ایہہ مقابلہ جت جاندا ہے۔ امیر خان بہت شرمندہ ہوندا ہے کیونکہ اوہدا پتر مقابلہ ہار جاندا ہے۔ جیل دے اندر جگے، سدیر اور شکرا، مصطفیٰ قریشی، دے درمیان تکرار ہوندی ہے، لڑائی ہوندی ہے اور لڑائی آ کے جیلر چھڑاندا ہے۔ ادھر امیر خان نادر دے پنڈ وچ آندا ہے، اوہدے پنڈ وچ اک کڑی دا سر جیہڑا ہوندا ہے اوہ ننگا کردا ہے۔ بہار بیگم آ جاندی ہے اور آ کے امیر خان دی پگ اتار دیندی ہے۔ امیر خان نوں اس گل دا غصہ آندا ہے۔ خیر، اوہناں دی تکرار ہو جاندی ہے۔ نادر آندا ہے، سلطان راہی آندا ہے اور لڑائی ہوندی ہے اور لڑائی دے دوران اوہ اوہناں دے بندیاں نوں قتل کر دیندا ہے، پتر نوں قتل کر لیندا ہے۔ پولیس نادر نوں گرفتار کر لیندی ہے۔ کھل کے کھیڈنا چاہنے آں صاحب بہادر، سانوں کھیڈن دے، اک دوجے دے سراں نال کھیڈن چاہنے آں۔ ساڈی آسیہ نے اس فلم دے اندر بلو دا کردار ادا کیتا ہے، جیہڑی اپنی بھین دی عزت لٹن آلے نوں قتل کر کے جیل چلی جاندی ہے۔ جیل دے اندر نادر، آسیہ، بلو تے شکرے دی ملاقات ہو جاندی ہے۔ ادھر جگا جیل توں فرار ہو جاندا ہے اور آ کے چوہدری امیر خان دے پتر نوں قتل کر دیندا ہے۔ بلو جیل توں رہا ہو جاندی ہے اور شکرا وی جیل توں رہا ہو جاندا ہے۔ بلو جیل توں رہا ہون دے بعد نادر دے گھر آ جاندی اے۔ نادر دی ماں اوہنوں قبول کر لیندی اے۔ شکرا وی جیل توں رہا ہو جاندا اے اور جدوں حویلی چ آندا اے اور اپنے پیو دا جھکیا سر ویکھ کے اوہنوں بہت غصہ آندا اے، اوہ ساری وجہ پچھدا اے اور امیر خان اوہنوں دسدا اے کہ نادر دی ماں نے اس دی پگ اتاری اے۔ خیر، شکرا اور امیر خان جاندے نیں اور جا کے اوہدی ماں دا سر ننگا کر دیندے نیں۔ جدوں نادر جیل توں رہا ہو کے آندا اے، اوہنوں ساری سچویشن پتہ چلدی اے، اوہنوں بہت غصہ آندا اے۔ جدوں نادر نوں ساری کہانی پتہ چلدی اے، اوہ شکرے دے پنڈ ول جاندا اے، اوہدے رستے دی دیوار جگا بن جاندا اے۔ انہاں دی آپس وچ لڑائی مار کٹائی ہوندی اے، پولیس آندی اے، پولیس نوں ویکھ کے جگا فرار ہو جاندا اے۔ ادھر جیہڑا شکرا ہوندا اے، آندا اے اور آ کے اوہدے نادر دے چھوٹے بھرا نوں زخمی کر کے چلا جاندا اے۔ بلو، آسیہ تے بہار بیگم شگن لے کے امیر خان دے گھر جاندے نیں۔ چاندی وی خیر اس رشتے تے راضی ہوندی اے۔ شکرا بلو نوں ویکھ کے خوش ہو جاندا اے اور شگن دے طور تے نادر دے چھوٹے بھرا دی لاش انہاں دے حوالے کردا اے۔ نادر بدلے دے اندر امیر خان دے دوناں پتراں نوں قتل کر دیندا اے۔ جیہڑا جبرو ہوندا اے، جبرو چاندنی نوں چکن آندا اے، لیکن بلو آ جاندی اے۔ بلو آ کے جبرو نوں قتل کر دیندی اے۔ اک دفعہ فیر جگا للکاردا اے، میدان لگدا اے اور میدان دے دوران شکرے تے نادر دی لڑائی ہوندی اے۔ خیر، نادر شکرے نوں قتل کرن لگدا اے اور چاندنی آ جاندی اے اور اوہدے کولوں اپنے بھرا دی زندگی دی بھیک منگدی اے۔ خیر، اوہ اس چیز تے راضی ہو جاندا اے۔ پولیس آ جاندی اے۔ پولیس آ کے جگے نوں گرفتار کرنا چاہندی اے، لیکن جگا مزاحمت کردا اے اور گولیاں چل جاندیاں ہن، جس دی وجہ توں نادر تے شکرا زخمی ہو جاندے ہن۔ جیہڑا جگا ہوندا اے، اوہ پولیس دی گولیاں دا نشانہ بن جاندا اے اور جگا اپنی زندگی دی بازی ہار جاندا اے۔ ناظرین، ایہہ تہانوں دسیا کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں اے۔ اس فلم دے اندر مصطفیٰ قریشی، سلطان راہی اور جگے نے بڑا ہی اچھا کم کیتا اے، یعنی کہ سدھیر نے بڑا ہی اچھا کم کیتا اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔